اپنی زندگی گزار دیتی ہے تے ہن آکھے آئے اپنے شوہر نو اسا بھکھے رہواں گے کپڑے نہیں ملدے تے نہ ملن کیونکہ بھکھا دیون والا بھی خدا ہے کپڑے دیون والا بھی خدا ہے او دی مرضی ایک جوڑا دے او دی مرضی ایک بھی نہ دے اساں دے شکوے نہیں کران گے اساں دی رضا دے تے راضی رہواں گے آئے مسلمان بھائیو کاش مینوں تے تانوں پتہ ہوئے کہ اصل عزت مخلوق دی خدمت ہے اصل عزت دولت دے ناگ بڑھ کے بیٹھ جانا نہیں ہے اصل عزت ہے خدا دی مخلوق دی محبت دے اندر دن رات کوشش کرن تے اللہ دی مخلوق دے درد وڈانا پر اس قوم نو کی آکھیا جائے جنہاں دیاں شادیاں تے کجر نچنے ہون جنہاں دیاں شادیاں تے بیدی تے ہزاراں روپیے لگنے ہون لیکن دھرتی تے 250 تو زیادہ بچہ بھی مر جائے 250 تو زیادہ انسان موت دے منہ دے اندر چلا جائے تو سر رج رج کے روٹیاں کھاؤ حضور دی امت بھکھ تو مردی جائے کیا تانوں مدینے والے نہیں پوچھنا نواز شریف صاحب تو کوئی پوچھے تیرے مور نو جنگلی بلا کھا جائے تے تو بلا بھی گرفتار کرا لے اونوں بھی سزا مل جائے جناب اعلیٰ کہ تیرا مور مار دیتا ہے ذرا سوچ تینوں اپنا مور پیارا ہے میرے اللہ نو اپنی مخلوق کتنی پیاری ہے تو اللہ دی مخلوق مکھاں نال مار دیتی ہے او شیر والے او تیر والے او تو سب بکھے مار دیتے بندے قیامت دا دیاڑا ہوئے گا اللہ دی مخلوق دے ہاتھ تواڈے گریباناں وچ ہون گے جدوں مدینے والا تواڈے تو سوال کرے گا کہ میں تے پیٹ تے پتھر بن کے بھی دروازے تے آون والے نو خالی نہیں موڑیا تساں محلاں دیاں دوڑاں دے اندر تساں کوٹھیاں دیاں دوڑاں دے اندر میری امت نو بھکھا مار دیتا ہائے کوئی دسن والا اس وطن دے لوگاں نو جنہاں دے کتے 10-10 لاکھ دے جنہاں دے مرغے 5-5 لاکھ دے جنہاں دے بیل 20 لاکھ دے این مسلمان دے بچے پر کتیاں دیاں لڑائیاں ویکھدے پے جس وطن دے اندر کتا دودھ پیندا ہوئے تے ماں دی گودی وچ بچہ 20 روپے دے دودھ واسطے روندا مر جائے کوئی اون دے درد وڈاون والا نہ ہوئے ایمانداری نال سوچو کیڑا منہ لے کے عملہ دلال دے کے جانا ہے کیڑا منہ لے کے انہاں لوکاں نے انہاں دا سامنا کرنا ہے ذرا غور تے کر دے جاؤ کہ سموں دے نال سامنا ہونا ہے انہاں پاک ہستیاں دا اج گھر دے سربراہ ہو یا ملک دے سربراہ اساں اپنی اپنے عملہ تے غور کریے حضرت شفیق بلخی رحمت اللہ علیہ ہارون الرشید نو فرمایا سی ہوئے ہارون الرشید سربراہ جڑا ہوندا ہے دریا دی طرح ہوندا دریا صاف ہوئے تے نہراں بھی صاف ہوندیاں نے دریا گندا ہو جائے تے نہراں بھی گندیاں ہو جاندیاں نے سربراہ گندا ہوئے تے ماتحت بھی گندے ہو جاندے نے یہ سربراہ چنگا ہوئے ماتحت بھی چنگے ہو جاندے میرے مصطفیٰ نے بولا کتھوں لے کے آئیے ہو ابو بکر جیسا کتھوں لے کے آئیے کوئی حکمران عمر جیسا جڑا حضور دی امت دے درداں نو سمجھن والا ہوئے کتھوں لے کے آئیے جناب عمر فرمانے لے آپ فرمانے لے حضرت ابو بکر دے وصال تو بعد میں کسے تو پوچھیا یار کوئی ایسا عمل جڑا تساں ویکھیا ہوئے ابو بکر دا مینوں پتہ نہ ہوئے آکھیا جی ہورتے نہیں پتہ پر روزانہ جانے ہونے سن ابو بکر کوئی چیز پکا کے او سامنے سگار دی جانب ٹر جاندے سن مدینے دے مضافات دور پہاڑی علاقے پتہ نہیں کی کر دے سن کافی دیر بعد آندے سن جس ویلے جناب عمر نے جملہ سنیا تے آپ نے کھانا ہوئے پکایا کہ کوئی نہ کوئی تے وجہ ہوئے گی لیکن جس ویلے پہنچے رے غار دے اندر ایک بوڑھا بابا بیٹھا ایک بوڑھا بابا بیٹھا وہ دی شکل ویکھی سلام کیتا ہے جس ویلے تے انہوں جو کچھ پکایا سی حلوہ یا دلیا آپ نے اس طرح جس ویلے انہیں منہ دے اندر داخل کیتا ہے تے انہوں دی چیخ نکل گئی ہے رو پیا ہے جس ویلے رو پیا کہنے آئے امیر المومنین دنیا تو ڈر گیا آئے لگتا ہے ابو بکر دنیا چھوڑ گیا ہے حضرت عمر زارو قطار رو پہنے تینوں کے میں پتہ چلے آئے
آکھیا اس واسطے کہ وہ آندا سی انہوں پتہ ہے میرے منہ وچ دند کوئی نہیں، جس ویلے کوئی چیز دینا سی پہلے ویکھدا سی تتی نہ لگے، اگر سخت ہوندا سی ہوندی سی چیز مینوں چبا کے دینا سی تاکہ مینوں کھاندیا تکلیف نہ ہوئے، تو گرم گرم کھانا مینوں کھوا دیتا ہے، میری زبان چل گئی ہے۔ حضرت عمر دیا چیخاں نکل گئی پر بابا مینوں معاف کر دے، میں ابو بکر جیسا حالی بن نہیں سکیا، کوشش کرتا پہ اللہ مینوں اندے ورگا ہی بنا دے۔ اچھی بولتے صحیح سبحان اللہ۔ میرے دوست ذرا غور تے کرنا جاؤ کتھوں لے کے آئی ہے میرے حکمران کہ آپ فرماندے حضرت جناب فاروق اعظم آپ فرماندے نے کہ ایک بوڑھی اماں نبی نہیں دیکھی ہے مدینے دے مضافات زمانہ سی حضرت ابو بکر دا تے آپ فرماندے میرے دل وچ خیال آیا کیوں نہ میں اس مائی دی خدمت کراں، کوئی تے کم ایسا ہوئے جڑا ابو بکر نے نہ کیتا ہو۔ آپ فرماتے نماز پڑھ کے گیا، اماں جی نو آکھیا اماں جی تیرا کام کاج کرنے والا کوئی ہے؟ آکھیا نہیں پتر، پر کوئی ایک بھلا مانس آندا ہے، چنگا بندہ آندا ہے، میرے گھر دے سارے کام ٹائم نال کر کے ٹر جاندا۔ آپ فرماندے نے حیران ہو گیا۔ اگلے دن میں اذان دا ٹائم آیا تے بی بی کہندی ہے تے بیٹا ہون ہو کے واپس ٹر گیا۔ اگلی رات کہندے نے میں قدرے ادھی رات دے قریب آیا تے پوچھیا ہاں اماں جی، آکھے جی صفائی کر گیا ہے، برتن دھو گیا ہے تے ہن پانی لین گیا ہویا ہے۔ میں بیٹھا کیڑا بندہ دنیا سوندی ہے نو نیندر نہیں آندی ہے، جا کے مائیاں دے بوڑھی اماں دے کم کردا پھردا ہے۔ کہندے نے میں دیکھیا کچھ دیر بعد آ کے نا ایک نقاب پوش آیا، نقاب کیتا ہویا ہے نال مشک پانی دی چکی ہوئی ہے، آ کے بی بی دے نال رکھ کے کہندا ہے اماں اے پانی بھی رکھی آئی نال کھجوراں بھی رکھی آئی تے سارا کم تیرے گھر دا کر دیتا ہے، اور کسی چیز دی ضرورت ہوئے تے دس۔ مائی صاحبہ دعاواں دے دیئے پتر جا اللہ تینوں سلامت رکھے، جاون لگے تے حضرت عمر کے اندر میں پکڑے ہاتھ، دس بھئی کون ہے؟ وہ کہنا یار میں نے چھوڑ دے بھائی، میں نے چھوڑ دے، میں چور کوئی نہیں کہہ دیتے، میں بھی جاننا تو چور کوئی نہیں، دستے صحیح تو ہے کون؟ کہہ دے جدو میں زبردستی کی دیئے تے میں چہرے تو نقاب کھچے آؤ، میرے پیرا تلو زمین نکل گئی ہے کہ کوئی اور نہیں ہے، ایک میرے مصطفیٰ دا خلیفہ بلا فصل، اے میرے مصطفیٰ کریم دا لجپال آقا دا یار غار ابو بکر صدیق ہے۔ اس ویلے میں انہوں دیکھے آئے، میں کہا اے ابو بکر تو کوئی کم ایسا نہیں چھوڑے آ جدے وچ عمر نو سبقت حاصل ہو جائے، تو ہر کم وچ یگے ہے کیونکہ تینوں مصطفیٰ نے جو بلند کر چھوڑے آئے۔ میرے مصطفیٰ نے علامو اے تربیت آسان، حضرت ابو بکر میرے نبی دا خلیفہ تے حضرت جناب عمر فاروق حضور دے بھی خلیفہ تے جناب حضرت ابو بکر صدیق دے بھی نائب میرے لجپال تے کریم آقا نے علامو اے دو ڈیوٹیاں رات روٹ کے پہرے داری کر دے پھر دے، کاش کوئی ادھے حکمرانہ نو سمجھائے تے صحیح جناب اعلیٰ اج دے پیران عزام نو بھی کوئی سمجھاوے کہ سربراہ ہوئے تے اجداؤ۔ ایک بھائی صاحبہ نے گھر وچ رومن دی آواز آ رہی، بچے روندے پہنے دروازے تے کھڑے ہو کے کہندے نے او بی بی بچیاں نو چپ کرا، انہیں کہا تو کون ہے سانو آکھن والا؟ اللہ کرے جلدی سانو موت آوے، قیامت دا دن ہوئے تے اسی عمر تو پوچھئے تے صحیح تو کیوں ساڑھے تے ظلم کی؟ اتنے لفظ سنن دی دیر تے آپ دی آنکھاں تو آنسو نکل آئے، فرمایا اماں ہویا کی یہ بی بی؟ انہیں آکھیا اس طرح ہے بچے نے بکھے روٹی منگدے پہنے، میرے کو شے کوئی نہیں، کماون والا کوئی نہیں، عمر نو کی لگے ساڑھے نال ساڑھے حالات دا انہوں کی پتا، انہاں قدماتے واپس تے آکے میرے دوستو بال اٹھایا ہے بیت المال دے وچوں، سامان اٹھایا ہے، نوکر کہنا ہے میں نے اٹھوا دے، قبلہ فرما اج تو میرے بوجھ چکے گا، قبر تے حشرج کون چکے گا؟ وہ دو جو آپ اٹھانا ہے ہونی میں چک لینا، آپ نے آٹا اٹھایا، کھاون دا سامان اٹھایا، دروازہ کھڑکایا ہے، بھائی صاحبہ پوچھدیا کون؟ آکھیا حضور دی امت دا ایک نوکر آیا ہوں،
دروازہ کھولے آئے سامان دیتا کھاون دا آکھیا بی بی تو کھانا بنائے گی تیرے بچیاں نو میں کھانا ویکھاں گا میں پھر جاواں گا تے آٹا بنایا بی بی نے روٹی بنائی آپ اگ بال دے پینے نال لکڑیاں دینے پینے اس چلے دے اندر تے جس ویلے بچے روٹی کھا رہے ہیں تے چہرے مسکرا رہے ہیں بچیاں نے روٹی کھا لئی تے بی بی کہہ دی او اللہ تینو خوش رکھے دے ایک چہرے والے میں تے دعا کر دیا اللہ عمر نو ہٹا دے میں تینو حاکم بڑھا دے اللہ عمر نو ہٹا دے تینو حاکم بڑھا دے یا حضور دی امت تے رحم تے کرن والا ہے اتنے جملے سڑے نال کہہ دے نے بی بی عمر نو معاف کر دے میں بی بی عمر نو معاف کر دے آکھیا دل تے نہیں کردہ لیکن تساں کہہ دے ہو تے معاف کر دے میں معاف کر دے دیا اتنی دیر باہر تو آواز آئی ہے امیر المومنین آ جاؤ کچھ دیر آرام بھی کر لو ساری رات تو انہوں جاگ رہے ہو گئی ہے تے بی بی تھر تھر کمبڑ لگ پئی ہے ہن مینوں سزا ملے گی آپ نے فرمایا نہ بی بی گھبرانا میں حضور دی امت دے اتے جابر حکمران بن کے نہیں آیا بلکہ حضور دی امت دا غلام بن کے کوئی سیکیورٹی گارڈ نہیں کوئی جناب اعلیٰ پہرے دار نہیں بغیر سیکیورٹی گارڈ دے کلا پھردا اللہ دا شیر کیونکہ شیخ سعدی رحمت اللہ علیہ فرماندے نے جڑا اللہ تو ڈردا ہے وہ کسے تو نہیں ڈردا تے جڑا اللہ تو نہ ڈرے وہ سارے تو ڈردا ہے تے ساڈے تے جناب حکمران ہون تے وی باڈی گارڈ اج کل تے پیر صاحبان بھی کلیشن کوف والے بن گئے لا خوف علیہم ولا هم یحزنون دیا آیتاں تے وی بندے سیکیورٹی گارڈ ہائے کوئی دسے پیر صاحب جتنے پیسے انہاں تساں مش ڈنڈیاں دے اوتے لائے نے اتنے پیسیاں دے نال تے غریب دے کئی گھراں دا چولہا چل سکدا جتنے پیسے تساں گن میناں نو کھوائے قبلہ اتنے پیسے دے اندر تے حضور دی امت دے لوگاں دیاں بھکھاں مر سکدی ہیں مگر کوئی گل کرے ظاہر سنی قوم ماشاءاللہ ساڈی اے تے مولوی دے منہ خاص طور تے ایسی گل سننا گوارا نہیں کرے ساری زندگی پیر نصیر الدین نصیر رحمت اللہ تعالی علیہ تواڈے اگے دعائیاں دین دے دنیا تو ٹر گئے لیکن اس قوم نے مننا گوارا نہیں کیتا میں نو بڑا خوبصورت جملہ لگیا سید حسین الدین شاہ صاحب دا کہ آپ نے اپنے مریدین نو جدو یہ فرمایا ہوئے میری قبر کوئی پکی کرانا چاہتا ہوئے تو میری قبر کچی رہن دے آجے وہی پیسے نال کوئی غریب دا گھر پکا کرا دے میری قبر تے جڑی تسی چادر پانی ہو کسی غریب دی بیٹی دے سر تے چادر دے دے آجے مدینے والا راضی ہو جائے کاش کوئی پیرانے عظام نو درس دے وے کاش میرے ملک دے پیر اسے درس تے عمل کرن خدا دی قسم اس دھرتی تے امن ہو جائے ایتھے جناب پیر صاحب دے دربار تے ڈالیاں جاندیاں پئی تواڈے علاقے نہیں ہوندی درباراں تے ڈالیاں لے تے جننے پیسے تو کملیات ڈالیاں تے لے کے جانا ہے یہی پیسے تو کسی غریب نو ماڑے نو یتیم نو کسی بیوہ خاتون دے گھر بھیج خدا دی قسم بابا بھی راضی ہو جائے خدا بھی راضی ہو جائے حضرت سیدنا صدیق اکبر دا وصال ہویا وصال دے لمحات قریب نے آپ دے آپ اپنی بیٹی حضرت سید عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ آپ نے وصیت فرمانے پہ میری بیٹی جدو میں دنیا تو ٹر جاواں ایج کرنا ہے کہ میں نو انہاں کپڑے تے نال ایک عام جا سادہ جا کفن دے آجے زیادہ مہنگا کفن نہ لے آجے تے بی بی پاک آکھن لگیا تو انہوں تے اسی اعلیٰ کفن دے آنگے تسی مسلمانہ دے خلیفہ ہو فرمانا زندہ دی مردہ دی بجائے زندہ زیادہ حقدار ہے کہ انہوں نوے کپڑے پوائے جائیں جیڑے میں نو دینے نے ہو کسے زندہ بندے نو دے دے میں ایک پیر صاحب دے ہستانے تے گل کیتی تے پیر صاحب جناب میں نو انج ویکھن جے میں مارن والی بھیڑ ویکھ دی کہ بھئی ساری کمائی تے اندی وجہ تو آندی پئی ہے تے تو قوم نو منع کردا پے ہائے کوئی دسے کہ پیر چنو پر پیر کوئی ہووے سہی مہر علی شاہ جیسا پیر چنو پیر ہونا چاہیے کیونکہ علماں دے نال گل نہیں بندی نال نگاہ دی ضرورت ہے لیکن پیر کوئی ہووے تے صحیح جڑا نگاہ نال اندر بدل دے جڑا اندر دی کیفیت بدل دے خود دعوے نہ کردا ہوئے بلکہ دنیا آکھے اون دے چہرے نو ویکھ کے واقعی اللہ دا ولی ہے آج کل دے پیراں دی تے اے پوزیشن ہے ایک پیر صاحب نے میں نا نہیں لیندا اے کھاریاں سائیڈ دے وہ دعا فرماندے نے یا اللہ اساں اولیاء اللہ دا صدقہ انہاں دیاں دعاواں قبول فرما
تے جتھے پیر صاحب انج دیاں دعاواں کردے ہو اوتھے قبلہ پھر کی آکھیا؟ پیر صاحب دے دربار تے مریدنی نچدی پئی ہے، پیر صاحب نو غیرت نہیں. پیر صاحب دے دربار دے اوتے آ کے بی بی لتاں گھٹدی پئی ہے، پیر صاحب دے مرید نو بھی غیرت نہیں نہ پیر صاحب نو غیرت. غصہ تے نہیں کیتا؟ تھوڑا اچھا بولو. میرے مصطفیٰ دے غلامو، اس واسطے کہ تساں نبی دے میلاد دی محفل وچ آئے ہو، میں تواڈے اگے ہاتھ بھی جوڑا، تواڈے پیراں تے بھی ہاتھ رکھن واسطے میں تیار، مگر ذہن وچ رکھو مسلمان دا پتر بے پردہ دھیاں رکھن والا نہیں ہوندا، نبی دا عاشق دیاں بہناں نو بے پردہ کرن والا نہیں ہوندا. تساں کیسے مسلمان بن گئے جنہاں دیاں شادیاں وچ بے پردگی ہوئے، جنہاں دیاں شادیاں دے اندر دھیاں تے بہناں دے چہرے نو میک اپ دے نال سجا کے کیمرہ مین دے اگے کر دتا جائے. کدی جناب اعلیٰ تیری تصویر بنائی جاوے گی، دھیا ذرا منہ انج کر تیری تصویر بنے، ذرا سجی کھلو تیری تصویر بنے، اور انج دا سٹائل بنا تیری تصویر بنے. لکھ لعنت ایویں دے بھائی تے، ایویں دے پیو دے اوتے، ایویں دے چاچے تائے دے اوتے جنوں اپنی دھیاں بہنا خالہ پھوپھیاں دی غیرت ہی ختم ہو گئی ہے. اوے مومنو، اساں تے او دور دے لوگ دیکھے نے جنہاں پیراں نو ایک پاسے بٹھایا، دھیاں بہنا نو پیراں دے سامنے کرنا بھی گوارا نہیں کیتا کہ پیر دا ادب اپنی جگہ تے نبی دی شریعت سب تو پہلے. اونچی بولو. اے ذہن وچ رکھ، پیر صاحب دی عزت اپنی جگہ پر کوئی پیر حضور دی شریعت تو اونچا ہو سکدا؟ پیر صاحب دے گھر کدی بڑے ہو تسی؟ ادھر تے پردہ ہوندا، تے پیر دے گھر پردہ ہوئے تے مرید بالکل جناب اعلیٰ بے پردہ. 8 دہاڑے پیر صاحب دے دربار تے خدمت واسطے مرید اپنی زنانی چھوڑ کے آئے، اس تو بڑا بھی کوئی بغیرت ہوئے گا؟ نہ مرید نو غیرت ہے نہ پیر نو غیرت. بی بیاں نو پردے دے نہ آکھیے تے کہہ دیے پردہ تو آنکھوں کا ہوتا ہے، منہ کے پردے میں کیا رکھا ہے؟ اور اس بی بی نو کوئی دسے تیرا دور انٹرنیٹ دا، کیبل دا، موبائلاں دا، تینوں یہ گل کر دے شرم آنی چاہی دیئے. اس واسطے کہ اساں اس پاک بی بی نو بھی دیکھے آئے کہ تاریخ ان دی عظمتہ دی گواہ ہے کہ جی دے قرآن دیاں 18 آیتاں جی دی پاک دامنی بیان کر دیاں پئیاں. حضرت اما عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ جس ویلے رسول اللہ دے پاک روزے وچ آندیاں تے چہرہ کھول کے قرآن پڑھ دیاں. حضرت ابو بکر دفن ہوئے چہرہ کھول کے قرآن پڑھن، جناب عمر دفن ہوئے تے چہرہ لکا کے قرآن پڑھن. بی بیاں پوچھا اما جی پہلے چہرہ کھول کے قدرے اچھی آواز وچ قرآن پڑھ دے سو تے ہن جدوں آندے ہو تسی چہرہ لکا کے آواز تسی آہستہ کیتی ہے، وجہ؟ فرمایا پہلے میرے شوہر، پہلے رسول اللہ صلی اللہ علیہ وسلم دفن ہوئے تے شوہر تو پردہ نہیں ہونا، پھر میرے والد دی قبر بنی ابے تو بھی پردہ نہیں ہونا، ہن عمر دفن ہوئے نے مینوں عمر دی قبر تو حیا آندی. ساڈی اما قبراں تو حیا کرے، ساڈیاں زنانیاں جناب اعلیٰ چادراں لے کے درباراں تے جاندیاں پئیاں، کدی داتا دربار نچدی پئی ہے تے ملنگنی داتا دی، کدی کلندر پاک تے دھمالا پاندی پئی ہے تے جناب اعلیٰ پھر بھی ساڈے قوم نو غیرت کوئی نہیں. کوئی گل کرے تے فوراً آکھے جی اے وہابی ہو گئے، تہاڈی وجہ تو وہابیاں نو موقع ملدا. اے بدترین قوم مسلط ہو گئی اس ملک دے اندر تہاڈے رویے دی وجہ تو. اپنے رویے بدلو، خدا دی قسم ہے طریقہ او اپناؤ درباراں تے حاضری والا جو میرے اعلیٰ حضرت فاضل بریلی رحمت اللہ علیہ فرما. مزار تے جاؤ، آپ فرماندے نے 4 قدم ہٹ کے کھڑے ہو تے دعا منگو، دعا خدا تو منگو تے ولی دے وسیلے نال منگو. اے طریقہ نہیں کہ جناب بابا جی دے تساں غلاف نو گنڈوں مار کے آ جاؤ، بابا ہن تینوں ادوں کھولاں گے جدوں جناب ساڈا کم کرے گا. اے بلیک میل کرن والا سنیاں دا کم نہیں، تے زنانیاں نو میک اپ کرا کے درباراں تے لے جانا بھی سنیاں دا کم. غصہ تے نہیں کیتا؟ شادیاں دے اوتے میک اپ کرا کے لے جانا بھی سنیاں دا کم، مسلماناں دا کم نہیں. کہ مومن بے پردہ نہیں ہوندا، مومن ہمیشہ با پردہ ہوندا. کتھوں لے کے آئیے قبلہ دور جس دور دے اندر دلہا نو غسل کرا کے وضو کرا کے لے آندے سن تے نکاح مسجد شریف دے وچ ہوندا سی تے دلہن نو گھروں باوضو ماں پیو ٹور دے سن نفل پڑھا کے دعاواں دے کے. جس دلہا تے دلہن دی پہلی رات دی عشاء تے تہجد بھی قضا نہیں سی ہوندی. پھر انہاں دی نسلاں وچوں بچے پیدا ہوندے سن تے او بچے بھی پیر سیال لجپال جیسے ہوندے سن. پھر وہ بچے بھی پیدا ہوندے سن تے پیر پٹھان رحمت اللہ علیہ جیسے ہوندے سن، داتا سرکار جیسے ہوندے سن. خدا را میرے بھائیو
اپنا رویہ سیدھا کرو. جیڑی بی بی پردہ نہ کرے میرا دم گھٹتا ہے, میں باریک دوپٹہ پہنوں گی, موٹی چادر پہنتی ہوں تو میرا سانس گھٹتا ہے. کوئی اس عورت نو آکھے تینو جدو 3 چادراں دے اندر لپیٹ کے قبر دے حوالے کیتا جائے گا, تیرے نک دے اندر کپا دے کے تنگ جی قبر دے اندر تینو دفن کر کے آ جان گے. کاش کوئی ایک واری قبر چوں نکل کے تینو عورت دس دی کہ قبراں انہاں دیاں جنت بندیاں نے جو سیدہ زہرا دیاں کنیزاں ہوندیاں نے, قبراں انہاں دیاں فراق ہوندیاں نے جو بی بی پاک دیاں نکرانیاں ہوندیاں. مسلمانوں اپنے رویے ٹھیک کرو, اپنے کردار ٹھیک کرو. مومن بد کردار نہیں ہوتا, مومن اچھے کردار دا حامل ہوتا. بس آخری لمحات نے غصہ تو نہیں کیتا ہے وہ, کیونکہ میرے آقا دا فرمان ہے الحق کو مرن, حق کڑوا ہوتا ہے لیکن ہے بظاہر کڑوا ہے پر انہی تاثیر بڑی مٹھی ہے. میرے مصطفیٰ نے علماء اساں تے وہ بھی پاک بیبیاں دیکھیاں پردے والی, تاریخ گواہ ہے انہاں دی عظمتاں دی گواہی دیندی پئی ہے کہ جس ویلے احد دے اللہ نے ایک عورت کو لا کے گواہی دتی اور احد دے وچوں میدان ویکھ کے عورت دوڑی دوڑی آئی ہے تے بی بی نو کہندی ہے چل تیرے پتر دے ٹکڑے کر گئے نے کافر, تیرے پتر دی لاش پچھاڑی نہیں جاندی پئی, اما چل کے ویکھ تے صحیح ظلم ہو گیا ہے. تے اس ویلے اما نے چادر اپنے بدن دے اوتے لپیٹی ہے, چاروں طرف تو دیکھیا میرا بدن نظر تے نہیں آندا پیا. جدوں چادر سیدھی کر دیا کچھ دیر ہوئی ہے, عورتاں کہندی ہے تیرا پتر مریا پیا تینو پردے دی پئی ہوئی ہے, تے اماں کہندی ہے میرا پتر مریا ہے حیات زندہ ہے, میری حیات نہیں مر گئی کہ میں بے پردہ ہو جاؤں. پر جس وطن دے وچ بلالہ یوسف زی عزت علی ہوئے, جس وطن وچ عافیہ صدیقی بے عزت دہشت گرد ہوئے, جس وطن دے اندر جناب اعلیٰ حکمران عوام دا قتل کر کے بھی رہا ہوون, حق تے باطل دا فرق مٹیا ہویا ہوئے, جس وطن دے اندر جناب اعلیٰ ریمنڈ ڈیوس تو اڈے پاکستانیاں نو مار کے باعزت رہا ہو جائے, جس وطن دے اندر جناب اعلیٰ اس قوم دے نام نہاد مسلمان سجاون والے اوے لوکاں دی زمیناں تے قبضے کر کے بھی عزت نال پھردے ہون, ریاض بلک ریاض بحریہ ٹون والے دی طرح کوئی پچھڑ والا نہ ہوئے, جس وطن دے اندر کالجاں تے یونیورسٹیاں وچ ادھے بازواں والیاں عزت والیاں پھردیاں پئیاں ہون, اوتھے باپردہ بیٹی نو مولوانی آکھیا جائے, اس وطن دے اندر شریفاں دی بیٹی نو بے قدر آکھیا جائے, اوتھے اپنے پیو ماں دی مرضی تے چلن والی بیٹی قدر دی نگاہ اللہ ویکھیا جائے, اوتھے میں کی رونا رواں, اوتھے وارث شاہ سرکار جیسا روتا گیا ہے کہ 13ویں صدی دا دور لگیا. اوے جس وطن دے اندر قاتل ریا ہوئے, جس وطن دے اندر زانی زنا کر کے جناب اعلیٰ آزاد پھردا ہوئے, لوگاں دی دھیاں دے ریپ کر کے قتل کر کے مار دیوڑ والا ریا ہوئے, اوتھے میرے نبی دی عزت واسطے آواز اٹھاوڑ والا بندوق اٹھاوڑ والا غازی ملک ممتاز قادری جیل دیا سلاخہ دے پیچھے بیٹھا ہوئے. اوے میں کہنا چاہتا غازی صاحب گھبرانا اس واسطے کہ دوری ایسا آ گیا ہے, وارث شاہ سرکار کہہ گیا 13ویں صدی دا دور لگیا, بک گئی دنیا تو میرے میاں, دھیا باپیا تو منہور منگڑے, رنا بردا تو گیا ویر بیا, تے خودی رن دا پتر دلیر بڑیا, گلا کردہ پرے وچ ڈھیر ویا, وارث شاہ اے دور ہے کدڑا دا, او نیوی پاک
شیر میاں. میرے دوست ہو گئی تقریر اختتام پذیر، مگر مصطفیٰ دے نال محبت دا دعویٰ کرنے والے لوگوں دے کی اتنی گزارش ہے، اگر تسا میرے نبی دے دیوانے ہو، میرے نبی دے اکھ دی ٹھنڈک نماز نو اپنا، تو نماز اپنے علاقے چ پڑھے گا، حضور دی اکھاں مدینے سے تیرے ولوں ٹھنڈیاں ہو جاویں. آج قریشی صاحب دی اس محفل نے ہوتے بیٹھے سارے وعدہ کر دے ہو جب تک رہو گے نمازی رہو گے. بولو داڑھی شریف رکھو گے؟ سارے دی آواز نہیں ہے. ہاں جی اور میں بولنا جناب، تے رکھو گے داڑھی شریف؟ ایتھے تے جناب اللہ تازیاں بھی رگڑ کے آئے بیٹھے نے بابے. بابا جی بس کر دیو کہ داڑیاں منان نال جوانیاں نہیں آندیاں. قبر دے اندر حضور دی سنت لے کے جا، اتھے بھی عزت والا